ہاں بھئی کالوا، مزدوری مل گئی ہے تینوں؟ مل گئی ہے۔ کوئی ٹینشن؟ نہیں، کوئی ٹینشن کسے قسم دی؟ نہیں، تیری دسیں۔ مرضی یار، تیری جیہڑی گل ہے نا، توں پیسہ روکھ دینا۔ اپنا اصول ہے۔ پیسہ ٹانو ٹان دینا مزدور نوں۔ کسے دا حق کھادا نہیں۔ جی ہاں۔ اپنا کہیں نوں کھاون نہیں دیونا۔ میں آپ نوں کس لا لینا، مزدور نوں کس نہیں لگن دیندا۔ کیوں کہ میں ٹھیکیدار ہاں ڈورا مشہور، لیکن ڈورے ٹھیکیدار دے اک ریکارڈ قائم ہے کہ اج تائیں کہیں دا حق نہیں کھادا۔ تینوں مل گیا نا؟ جی، جی، مل گیا۔ گن لینے؟ گن لینے۔ فون آ گیا ہے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، کون؟ او جناب، ہیلمٹ بولیندا پیا، تہاڈا جیہڑا کم کیتا ہے، مزدور آں، مزدور ہیلمٹ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ آ تہاڈے مکاناں دا کم نہیں کیتا جی؟ جی ہاں، جی ہاں۔ تے او میں آیا تے تساں اتھے کوئی نہ گھر۔ تے پیسے لینے آن۔ میں ایدے آیا ودا دریا والے رقبے تے۔ دریا والے رقبے تے ایدے۔ اچھا جی۔ تے انج کر بھئی، توں سدھا انہاں بند تے آ جا۔ تے اگوں چوک دے وچ ہی میں بیٹھا۔ تے 500 تیرے ودھی ہے مزدوری، میرے کول واقعی آئی۔ تے او اپنا لے جا میاں 500۔ یار گل سن میری، میرے تے مہربانی کریں، ہک تاں میرے گھر آٹا کوئی نہیں۔ دوآ جناب مرچاں لینیاں، سجا ساڈا مسئلہ ہویا، مرچاں، لون، گھیو تے سبزی ایہہ ہی پک جاوے تے بڑی گل ہے، تے 500 ہی پوری کائی نہیں ہونی۔ تے شفقت کوئی مینوں کوئی ایڈوانس دیوے آ چا۔ چلو کوئی گل نہیں، 200-400 ایڈوانس لے لا، سرکٹ چلا تے کل کم تے ہی آونا ہے۔ اج دیہاڑی نے بنھی کھلا ہے اپنی۔ پر مجبوری آئی جی، فوت ہو گیا آئی دوآ کالا کاں۔ اچھا، اچھا۔ اوہدے فائدے تے گیا۔ یار گل سن، بابا ہیلمٹ، مذاق والی حرکتاں تیری اجے نہیں گئیاں۔ کالا کاں جیندا جاگدا میرے کول بیٹھا، کیویں مر سکدا ہے؟ ایہہ مرن والی ایہہ شے ہے؟ کاں ہی سوکھے مردے نے۔ کہیں آکھیا مرنا؟ ایہہ وی اک بیلی تے اس آکھیا ہے۔ السلام علیکم ٹھیکیدار صاحب۔ وعلیکم السلام، باہو جی۔ سفارش آیا آئی۔ او جانے خیر ہے۔ غریب دی زندگی کائی ہے۔ یار، دیہاڑی توں انجے بن چھوڑے نا ہے۔ تینوں پتہ ہے، کم دا ہی بھیڑا ہے۔ یار، مجبوریاں کجھ گھر دیاں ہی ہوندیاں صاحب جی۔ ہوندیاں۔ بہرحال، غریب بندہ ہے، غریب بندے نوں تے دکھ اصل ہے۔ جیویں ایہہ کریندا نا مزدوری، اس طرح اینوں پیسے دیونے نہیں چاہیدے۔ ایہہ گھروں آندا ہی نہیں، دو دو دیہاڑے، چار چار دیہاڑے۔ تے اس اپنی کیتی لونی ہے، جیہڑے تے کرنے سو اوہی لونی ہوندی سو۔ ہن ویہلے بندے نوں تے کوئی نہیں دیندا جیہڑا گھر وسدا۔ گھر دے دے سن، او وی نکلن ہی نہیں دیندا گھروں۔ بھائی مرو جا مزدوری تے جاونا۔ صاحب، اے چپ کرا ہے نا۔ اے او نہیں جیندا میں ناں لیا وے کالا کاں فوت ہو گیا۔ ایہہ تاں بقایا نکلیا آ گیا۔ او میں، ایہدی میری لگدی ہے۔ جی۔ اج ویکھیں۔ اس تے میں رلیا سے مستری نال۔ اے وی مستری گیا چاہ پیون۔ ہاں۔ اے اتوں جناب رندا لاون لگا۔ دو ترے اٹاں جناب میں چا پائیاں، اتوں سٹی اٹ۔ ربی چکی، اٹ تھوڑی جیہی دے سر دے اتوں لگی گئی۔ تے اتوں ہو کے لگی تے نک تے آئی۔ تاں نک بیٹھ گیا۔ اے تے نک ویکھے جیویں سائیکل دی گدی ہوندی ہے، بہہ گیا۔ ہن سن، اس اتوں ادھا ٹوٹا مینوں وجدا کیتا۔ آئے ویکھ مینوں آئی سٹ لگی۔ اوئے ہوئے۔ ڈاڈھی سٹ لگی ہوئی۔ تے آئے ویکھ ایتھے لگی۔ واقعی ہوئی۔ اے اداں دا گھر پیا رہیا۔ بدتمیزی نہیں کرنی چاہیدی۔ بدتمیزی نہیں، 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 وعدہ ہے، پاند کیتا نا۔ یار، بزرگ آئی ہو جانے۔ بزرگ آئی۔ کیتا۔ بیٹا صاحب دا۔ اٹ کالی ہو گئی ہے، ایہہ لگی آئی۔ اوئے ہوئے۔ دسو ہن۔ کالی ہو گئی۔ مچھاں ویکھ جیویں گدے تے سر لدی ہوئی ہووے۔ اچھا سر، عرض توں میرا ٹھیکیدار، میں تیرے کول کم نہ، میں تیرے کول کم ہی نہیں کرنا، ایویں بس سر لدی ہوئی ہے تے کماد لدی ہویا تے اے تے مگر جیہڑا دو دو 10 10 دیہاڑے آمدا ہی نہیں تے میں تیرے کول اٹھ لے۔ او چبل، میں تے 10 10 دیہاڑے نمدا ہی نہیں۔ بزرگ آدمی۔ توں آون دی گل کرے نا۔ 10 دیہاڑے سردی لگدی نہیں ہو۔ کیوں نہیں نمدا صاحب؟ کوئی نہیں۔ پیسہ نہیں لبھدا تینوں؟ ٹھیکیدار صاحب۔ ہاں جی، ہاں جی۔ توں اینوں دس پیسہ کون آ؟ کون آ میں؟ اوئے، ساڈے وڈکیاں لاؤ آمدی پئی اے لڑی کہ ساڈے بڑے پرانے جیہڑے نا سانگے نے انہاں دے وڈکیاں نال۔ اسی امیر عالم یعنی کہ میراثی سن۔ اے تاں اساں، ساڈے وڈکے جیہڑے تیرے آ دو منٹ رکھدے ہن۔ میں تیرے آ رہی لگا رہواں نا روز۔ مستریاں نال تے میرا رنگ انج ہو جائے جیویں تیرا ہو گیا۔ چبالا۔ حق حلال دی کمائی۔ جیویں کوٹھی دے اُتے کنی پئی ہوندی ہے، بھئی نظر نہ لگے۔ او اے نظر کنڈا۔ توں مزدوری کیتی نا، گل سندا پیا؟ توں نا، چنگی کوٹھی ہووے نا، اس کوٹھی دے اُتے پیسے لائی رکھے تے کوٹھی تے بیٹھا رہے کالا کاں بن کے۔ بھائی، انہاں دی کوٹھی نوں نظر نہ لگسی۔ ہیں؟ ایہہ تے تاں ہی تے ناں رکھیا، سارے وسیب وچ کالا کاں مشہور۔ اچھا، کالا کاں جناب۔ جی۔ مینوں ایہہ مجبوری۔ جی۔ گھر دے وچ خرچہ ہے کوئی نہ۔ سندا پیا؟ اساں آکھیا ویہلا بیٹھا رہو۔ نیت تے مارے، میں تیرے کول منگے؟ اینوں آکھ بندے دا بچہ بن کے بیٹھا رہے۔ تیرا مقصد کوئی نہیں، ایہہ میرا کم ہے، تہانوں تہاڈی مزدوری مل جاندی جیہڑا کم کریندے ہو۔ ایہہ کرے نہ کرے۔ ٹھیکیدار نال گل کرو۔ ہاں، تے او میرے نال ہی گل کرنا۔ میں نوکری دیواں جناب، ہیلمٹ صاحب، توں ساڈے وسیب دا کھڈاونا ہے۔ ایہہ تے تیری چنگی گل ہے بھائی، توں کسے دا حق نہیں کھاندا۔ کھاونا ہی نہیں۔ ہک منٹ، ہک منٹ، 500 لندی پیا۔ اس مڑ کم تے آونا یا نہیں آونا؟ آوے نہ آوے یار، ایہہ روز جیہڑا میں کیتا ہویا میں او لیندا پیا، میں تیری نوکری کائی نہیں کیتی۔ تیں جیہے کتے دا میں کم ہی نہیں کر سکدا۔ میں تینوں دیون ہی نہیں دیونے اج پیسے۔ اچھا کم کرنا۔ ایہہ تے کم تیری جرات ہی نہیں، توں میرے پیسے ڈکے۔ کھڈاونا ہے، ودا ہے، رونق ہے۔ کھڈاونا تاں بالاں دے ہتھیں ہوندا ہے، تاں ایہہ کدن کھڈاونا؟ او بڑیا گل سن۔ اے 1000 ہے، ایہہ کھلے کراو۔ اج کل، ہاں؟ کھلے کراو۔ اے 500 دور کرو، میں تینوں بھنے ہو جاواں۔ او نہیں، آپ کرام دے، توں رہن دے، تیرے ہتھاں نوں نہیں لگن دے۔ جلدی جا۔ واہ، بابا کہہ دیا۔ عظمت تیری نوں سلام۔ عظمت تیری نوں سلام ہے۔ جے توں نہ ہوندو نا، تاں اساں غریب مر گیا سے بھکھ توں۔ توں ہی تے گوشت ہی مل ویندا ای، دال ہی۔ ہن گوشت تاں نصیب ہوندا ہی نہیں۔ ہن تاں دال ہے تے گوبھی تے آلو۔ ایہہ غریباں دی خوراک ہے۔ بابا قائد اعظم، توں ویکھیا نا غریباں دی حالت، توں جیندا ہوندو تے کوئی غریب بھکھا نہ مریا۔ یار موڑی لکھ احسان ہے بابے محمد علی جناح دے کہ سانوں آزاد تاں کر گیا ہے۔ ہاں، آزاد آ۔ تے گوشت دے نصیب وچ جو رزق ہووے او ملدا۔ جلدی آویں، ہاں؟ مڑ جاونا ہے اگاں۔ مڑ توں گھر نہ نکل جاویں۔ بکواس نہ کر۔ میں 1000 ڈھئی گیا تے نکلیا بھائی۔ میں تیرے گھر بہنا ہے، میں اپنے گھر بہنا ہے۔ چبل۔ جا، جا۔ یار، بزرگ آدمی دے نال نہ کیتے کرو مذاق۔ یار ٹھیکیدار صاحب، چار چار دیہاڑے آمدا نہیں۔ بھاویں 20 دن آوے، تانوں اس گل ایہہ تے شور کوٹ تے بھیڑ جیڈا۔ توبہ، معافیاں۔ ویکھے جیویں جھوٹے ستے ہوئے ہوندے نے۔ ایہہ تے پتہ نہیں منہ کیہدے۔ السلام علیکم جناب، جناب۔ معاف کر، معاف کر۔ او یار، گل سن بھائی جان، تیرے جاگے نے کری۔ یار، معاف کر نا۔ ہک منٹ صرف جاگو، میری گل سن لو، ناراض۔ یار، تھک ہوئے۔ ہاں، کیا گل ہے؟ عرض اے۔ جی۔ اے پراں ویکھیں۔ آ پنڈ ویکھیا توں، 2 میل ہے۔ ہاں، صاحب اڈا ہے۔ اتھے میں وینا پیسے بناویں۔ اچھا، اچھا۔ تے آ 1000 دے نوٹ ہے، جے تیرے کول کھلے ہوون نا تے میں دے چا، میں سفر نہ پوے۔ آ وے۔ 1000 دا ہے؟ ہاں۔ اچھا، ہور سنا نا۔ او تاں ٹھیک ہے، مینوں ایہدے بقایا تاں دیو نا، دو 5، 500 والے چ دیو یا 100، 100 والے چ دیو۔ ہائے۔ ہور؟ ہور، ہور نال ہوندی یار، مینوں پیسے دے بھائی جان۔ ماشاء بندہ یار۔ اچھا، دھندا شندا اج کل کیہڑا کرے نا؟ یار، میں مزدور ہاں، مزدوری کرینا تے ایہہ ٹھیکیدار مینوں پیسے دتے نے، بنا آیا۔ کیہڑے پیسے؟ ایہہ تینوں جیہڑا 1000 ہن دتا ہے۔ تیرا دماغ خراب ہے، چٹی داڑھی نال کوڑ مریندا کھڑا، میرے کول 1000 کتھے؟ مذاق نہ کر یار۔ تو چنگل دوستی، تیرا میرا مذاق ہے؟ اچھا، مذاق نہ کر۔ تینوں دتا 1000؟ یار، تینوں دتا میں۔ او دماغ دا علاج کرا، تیرا دماغ ہے ہلیا ودا۔ آ 1000 تینوں دتا۔ میرے کول جانو آپ آئے ایک دو۔ یار، ایہہ جان دی گل نہیں، میری سن، ہک بندہ بندہ دیندا چا پیسے۔ آ کھلے۔ او مینوں تاں دتا ہی کوئی نہیں ہے، تے میرا گوف اپنا علاج کرا دماغ دا، چنگا دھوتی نہ ہو۔ آکھیا، 1000 دے مینوں واپس۔ کیہڑا 1000؟ اوئے حال بڑا خیر ہے یار۔ ونج اپنا کم کر۔ میں کدے کم کراں؟ میں اگے سفر کرنا، تیرا دماغ صحیح ہے، پر دفع ہو۔ او بھائی صاحب، گل سن۔ مینوں پتہ توں پکے منہ نال مذاق کھڑا کرینا۔ او تیرا میرا مذاق ہی کوئی نہیں، چنگا دھوتی، میرا تیرا مذاق ہے۔ او یار، ٹھہر تے سہی 2 منٹ۔ کے کراں، کے کراں ٹھہر کے؟ میں سفر کرنا، بے وقوف تے نہیں۔ انج نہیں، ایہہ ہو نہیں سکدا، میں مر جاساں، میرے بچے بھکھے بیٹھے۔ او یار، تیرے کول میں لیا تے نہ، تو کیا دھوتی کے رہدا؟ بادشاہ بندہ، پر دبو۔ او بھاؤ، اساں دال لینی ہے۔ دال دا میں ذمہ وار ہاں۔ بند گوبھی مینوں کر دیا کیا جی، او پکاونی ہے۔ بند گوبھی پکاونی، تیری ارواح ہی رکھسن پکا۔ او میں نہ پر آٹ چا کوئی نہیں، میرے کول زیادہ۔ او میرے پیسے دے۔ واہ، پراں، پراں دا۔ او پیسے میرے۔ بھائی، پراں دفع ہو۔ پراں دفع ہو۔ جیہڑا ہونا میں مقصد کھولے ہونا۔ دور چگل دھوتی ہے۔ میں چگل آں جا تینوں 1000 روپیہ دتا؟ او کہیں دتا ہے؟ کوئی اتھے گواہ، کوئی گواہ ہے؟ یار، کمال کیتی کرا توں۔ او میں آنا پراں دفع ہو جا۔ آ میری بددعا، مزدور دی رلا ہے۔ پراں دفع ہو۔ آ جا، 30 روپے صاف آئی آ۔ 1000 دے کے 30 دا صافا۔ تیرا ککھ نہ رہوے۔ او میں مزدور دی مزدوری، میں ٹھیکیدار نوں کے جواب دیواں؟ یا ظالما، میرے بچیاں دی روزی۔ بچے میرے بھکھے۔ پورا میں نا، ہیلمٹ کے گل ہے۔ او ٹھیکیدار صاحب۔ کھلے آندے نہیں پیسے۔ تو تے میرے نال چنگا کیتا۔ ہاں، میں ہمیشہ چنگا ہی کیتا۔ میرے نال اج برا ہو گیا۔ کیویں؟ اتھوں میں گیا گا پنڈ آئی بڑا دور۔ ہاں، ہاں۔ راہ دے اُتے کہ نا رچھ جیہا پیا آئی، اُتے آئی کر کے۔ رچھ تے اپنے وسیب وچ کیویں آ گئے؟ 125 دے اُتے آئی رچھ۔ رچھ 125 تے؟ ہاں۔ میں ہن جگایا تقدیر دا مارا، میں کہیا اگاں پنڈ اے دور۔ ہاں۔ آ میں دو پنج 500 والے دے چا۔ یا کھلے 100 100 والے۔ ہاں۔ اس میرے کول پیسے لئے، چمے۔ اچھا۔ او جگہ تے آہدا توں میں دتے ہی نہیں۔ میرے نال اتنا زیادتی ہو گئی ہے۔ یار گل سن، پیسے دی اوقات کوئی نہیں ہوندی۔ سمجھ آندی پئی ہے؟ او پیسہ ہے تاں بندہ ہے۔ پیسے نال بندہ ہے نا۔ جی ہاں۔ تے او مینوں پتہ لگ گیا مڑ تیرا۔ مینوں پتہ لگ گیا ہے کہ اج کل پیسے نوں اہمیت ہے۔ توں 1000 روپیے دے پچھے اپنا ایمان بدل گیا ہے۔ نہیں ٹھیکیدار، نہیں۔